وصعنا لك ذكرك ووصعنا لك ذكرك ووصعنا. فرماتی نے کہ اے ہاجرہ میں تینوں بخش دیتی ہے کیونکہ جناب بڑی دیر ہو گئی ہے، کافی عمر بیت چکی ہے، اولاد نہیں ہے، لہذا تسی ہاجرہ پاک دے نال نکاح کرو، ہو سکتا ہے کہ اندے وچوں کوئی اولاد ہو جاوے. حضرت زیوکار حضرت ابراہیم علیہ السلام نے نکاح کیتا ہے. نکاح کرنے تو بعد کافی عرصہ ویکھدے رہے نے لیکن اولاد نہیں ہوئی. جناب 1 سال نہیں 2 سال نہیں، ائمہ کرام فرماتے نے اللہ دے خلیل نے 20 سال تک اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے اولاد واسطے، لیکن جناب اولاد نہیں ہے. حضرت ابراہیم علیہ السلام دیاں 2 بیویاں بھی نے، اللہ دا خلیل بھی ہے لیکن اولاد نہیں ہے. اللہ دی بارگاہ دے اندر ایک دن التجا کیتی ہے کہ ربی حبلی من الصالحین، فرمایا ہے میرے پروردگار مہربانی فرما مینو میرا نیک بیٹا مینو ایک عطا کر دے. اللہ نے اپنے پیارے خلیل نو ایک بیٹا عطا کیتا ہے حضرت اسماعیل علیہ السلام، جڑا حضرت ہاجرہ پاک دے بدن دے اندر آیا ہے. جناب حضرت ہاجرہ پاک دے ہاں حضرت اسماعیل علیہ السلام جس وقت پیدا ہوئے نے گھر دے اندر رونق آ گئی ہے، گھر دے اندر خوشحالی آ گئی ہے. اللہ دے خلیل بھی ہن موجود نے. ایک دن جناب حضرت ہاجرہ پاک اپنے اس بیٹے حضرت اسماعیل نو کھڑا رہی نے، لیکن حضرت سارہ پاک نے ویکھیا ہے، ویکھ کے تے آپ نے رشک کیتا ہے کیونکہ اندے کول اولاد ہے تے میرے کول اولاد نہیں ہے. میرے دوستو اولاد بہت بڑی نعمت ہوندی ہے. اج جندے کول اولاد نہیں ہے اندے کول پوچھ کے ویکھ اندی رات کیویں گزرتی ہے، دن کیویں گزرتا ہے. وہ رات ہوے دن ہوے اپنے مرشد خانے تے جاوے، مولوی کول جاوے، پیر کول جاوے تے یہی عرض کرے مولا دعا کرو جی میرے اللہ تعالی پتر عطا کرے، دعا کرو اللہ مینوں اولاد عطا کرے. پھر جدوں اولاد ہوے تے بڑیاں لاڑاں دے نال اولاد نوں سامیا جاندا ہے. اللہ دے خلیل دی بیوی بڑے پیار دے نال بڑے محبت دے نال اپنے اس بیٹے اسماعیل علیہ السلام نوں سامدیاں نے، جناب انہاں نوں پالدیاں نے. لیکن سارا پاک نے رشک کیتا ہے، پہلی بیویاں نے حکم خدا بندی ہویا ہے انہاں نوں تسی جناب سرزمین حرم تے چھڈ کے آؤ. کہہ دو محمد سبحان اللہ سبحان اللہ بڑی پھر کو سبحان اللہ جی گل میں کرنے نہ تے پولیس والے سن پھڑ لے گئے. کہہ جی مجھے انہوں نے کیا جڑا ہے نا اس طرح کر 500 روپیہ دے جڑا ہے نا اسی لتر مارنے تھلے نے مار کئی تھلے کریں گے، لیکن جب اسی ماریں گے تو تم نال چیکاں مار دیں گے. انہوں نے کہا چیکاں مار دیں اس طرح کو تسی جڑا ہے نا 500 کی بجائے 1000 روپیہ یہ چیکاں بھی تسی مارے جی جڑا ہے نا مار کے تسی کرے تسی 1000 روپیہ لے لو. میں جناب کچھ سنا رہا ہوں یہ نہ ہوئے کہ بگیچہ کر میری خدمت کرنے کے بعد کہنا مولوی صاحب تو جان تے تیرا کام جا گیا ہے. جدوں بھی پیارے دی گل سنو تے محبت دے نال سبحان اللہ کہہ چھڈو. تمہیں پتہ ہے میرے دستور نہیں ہے خطیباں دا کہ میں وچوں بار بار تنگ کراں کہ تانوں ہاتھ چکو انج کرو فلانا، میرا وہ مزاج نہیں ہے. میرا مزاج یہ ہے کہ تسی خود اللہ دے حبیب دی گل سنو تے سبحان اللہ سنو. لیکن آؤ حضرت زیوکار حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت ویکھے کہ جناب حکم خدا بندی ہوئے، حکم خدا بندی دے نال حضرت ہاجرہ پاک دے اپنے چھوٹے جے لخت جگر حضرت ابراہیم علیہ السلام نوں چکے ہے، سرزمین حرم دے اندر کعبہ دے نال چھڑ دیتا ہے. کعبے شریف دے نال قریب ایک جناب آبادی نما جگہ صفا مروہ پہاڑی دے درمیان دے اندر چھڑیا ہے. لیکن اللہ دے خلیل دی بیوی نے جس وقت ویکھے ایتھے تو کوئی چرند بھی نہیں ہے، ایتھے تو کوئی پرندہ بھی نہیں ہے، ایتھے تو کوئی انسان بھی نہیں ہے، کوئی چیز بھی نہیں موجود ہے. عرض کردیاں نے اللہ دے خلیل سانوں ایتھے چھڑ چلے دے، لیکن کوئی جواب نہیں آتا. حضرت ابراہیم علیہ السلام خاموش نے. آپ نے بار بار اظہار کیتا ہے کہ جناب سانوں تسی تنے تنہا اس جنگل دے اندر جتھے نہ کوئی انسان ہے تے نہ کوئی پرندہ ہے نہ کوئی چیز ہے جناب
جناب اتنے تسی سانو بیابان جگہ تے چھڑ کے چلے جے، لیکن اللہ دے پیارے پیغمبر دی بی بی حضرت ہاجرہ پاک فرما دیا نے کہ اے ابراہیم کیا تینوں رب دا حکم ہویا ہے؟ فرمایا ہاں میری پیاری بی بی، اے رب دے حکم دے نال میں تینوں چھڑ کے چلیا۔ اللہ دے خلیل نے اتھے ہی کھلو کے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی ہے، اے میرے پروردگار میں اپنی اولاد نوں تے اپنی بیوی نوں ایک اس مقام تے چھڑ کے چلیا جتھے نہ کوئی آبادی ہوندی ہے، جتھے نہ کوئی جناب فصل ہوندی ہے، اس واسطے چھڑ چلیا کہ تے جناب نماز قائم کرنا۔ مولا تو لوگاں دے دلاں نوں انہاں دے ول حائل کری تاکہ انہاں نوں کچھ کھان پین واسطے پھل بھی دیندے رہن۔ اللہ دے خلیل جناب ایک چھوٹے جے برتن دے اندر کچھ کھجوراں دتیاں نے تے ایک مشکیزے دے اندر تھوڑا جہا پانی ہے۔ یار ایک ماں ایک بیٹا جنگل دے اندر خوف بڑھان دے اج جناب اسی اپنی اولاد نوں گرمی دے اندر ایک گلا دھوپ تے نہ ٹرن دئیے، لیکن اللہ دے خلیل نے اپنی اولاد نوں چھڈیا ٹر پے نے۔ کچھ دن گزرے نے کہ جناب کھجوراں بھی ختم ہو گئیاں نے، وہ پانی دا مشکیزہ بھی ختم ہو گیا ہے۔ اللہ دے پاک خلیل دی بی بی حضرت اماں ہاجرہ پانی دی تلاش دے اندر کدی سجے جاندیاں نے کدی کھبے، چاروں طرف پانی تلاش کردیاں نے، لیکن حضرت زیبکار پانی نہیں ملتا، پانی نہیں ملتا۔ اللہ دے خلیل دی بی بی چاروں طرف دون تو بعد کدی صفا پہاڑی تے کدی مروہ پہاڑی تے چڑھ کے جاندیاں نے، کدی صفا تے کدی مروہ تے۔ ادھروں دل دے اندر خیال آتے کہ میرے لختے جگر نوں کوئی پرندہ نہ چک کے لے جاوے، کوئی چیز میرے لختے جگر نوں نہ لے جاوے۔ اپنے بیٹے دے ول بھی نظر گھماندیاں نے، ویکھدیاں نے جناب حضرت اسماعیل ذبیح اللہ اپنے پیراں نوں بھی ہلا رہے نے، اپنے ہتھاں نوں بھی ہلا رہے نے، پیر بھی حرکت کر رہے نے، ہاتھ بھی حرکت کر رہے نے۔ جس وقت حضرت ہاجرہ پاک نے صفا مروہ دی پہاڑیاں تے چکر لاندیاں ہویاں آئیاں نے، ویکھیاں کہ حضرت اسماعیل علیہ السلام نے اپنی پیر دی ہڈی زمین تے ماری ہے۔ اللہ نے اسے ہڈی والی تھان تو پانی دا چشمہ جاری کر دیا، اس پیر دی ہڈی والی جگہ تو پانی دا چشمہ جاری ہویا۔ کہ حضرت اماں ہاجرہ پاک نے کی فرمایا؟ زمزم زمزم رک جائے تھے۔ ہن زمزم نام ہے ترجمہ جس طرف کریے زمزم کیا جاتا ہے ٹھہرن والے لوگ، ٹھہر جا ٹھہر جا۔ ہن اللہ دی پاک بندی دے منہ دے وچوں جدوں نکل گیا زمزم زمزم، اللہ تبارک و تعالیٰ نے انہاں بولیاں نوں نکلیا ہویا نوں ایسا پسند فرمایا کہ اج کائنات دے اندر چاہے پاکستان تو آن والے ہون حاجی، چاہے ہندوستان دے وچوں ہون، چاہے دنیا دے جس ممالک تو بھی آن، ہر بندہ یہی کہتا ہے کہ آپ زمزم دا تحفہ دے۔ اللہ دی پیاری بندی دے منہ دے وچوں الفاظ نکل گئے نے، اللہ تعالیٰ نے قبول فرما لے اور قیامت تک انہاں نام رکھ دیتا گیا کہ زمزم۔ حضرت ابراہیم علیہ السلام دی پیاری بیوی حضرت اماں ہاجرہ نے جس وقت پانی ہوئے کیا زمزم کیا ٹھہر جاؤ، مٹی دا پھوک بھر دیا نے، ریت دے آسے پاسے